کبوتر نہ ویکھدا اتے۔ کبوتر آیا اوئے جٹو اوئے۔ بس چھڈ دئیں ٹریکٹر ایداں ای۔ کتھے آ؟ آہ کبوتر پھردا پیا وا۔ کڈھ، کڈھ کبوتر کڈھ، کبوتر کڈھ۔ کٹیا تے گیا وا۔ چھڈ دے۔ ایہہ ہن کسے نے اڈے لاؤنا، اپنے کول نئیں اڈے لگنا ایہہ۔ ایہہ دو تن واری آ کے تے بعد اوتھے بہہ جاندا وا۔ بس اوہ تہانوں ست واری کہہ ہٹیا وی آ مینوں پھڑ لو، تسیں پھڑیا ای نئیں۔ اسیں تے ویہلے نئیں ہوندے پئے۔ اج گالاں پکیاں ای آ سانوں، میں حساب لا لیا، ساڈیاں گاواں گئیاں ساریاں ای۔ ابو نے بڑی گال پاؤنی آ، بھج لو، بھج لو، بھج لو، بھج لو، بھج لو۔ ہو گاں۔ چشتی نوں ماڑا جیہا فون کیتا، چشتی ویکھ کڈی ڈانگ لے کے آیا۔ اڈدا، اڈدا۔ ایہہ پھڑ کے دے سانوں۔ تے لت بنھ کے نا، ایہہ جیہڑا ست واری اڈیا اے، ایہہ والا اے۔ ایہہ نت کریا کرنا ایہہ۔ نت روز روٹین ایہدی بنائی کرنی اے، لمکا کے نا ہن اڈے گا، فیر تھلے لا۔ اسیں نکے نکے ہونا تے سہاگے تے بھج کے بہنا بڑے چاء دے نال، لوڑ نئیں وی سی ہوندی تاں وی بہنا۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤنے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ سورج نکل آیا، کرو چیک۔ ایس ٹائم کھڑے آں چھت تے، تے ویو بڑا پیارا سی۔ میں کہیا وی تہانوں دکھا دئیے ویو، کیونکہ اپنا جیہڑا ڈیرا وا، اوہدے آلے دوالے کوئی گھر ہے نئیں، ساریاں نوں پتہ ای اے جیویں۔ تے میں کہیا تہانوں وکھائیے سویرے سویرے کی صورتحال ہوندی آلے دوالے دی۔ کرو چیک جی، سامنے مکیاں، دور دور تک ہریالی تے وچ ہلکا ہلکا یلو ہے۔ ماشاءاللہ، کرو چیک، کنکاں پکیاں ہوئیاں تے اوہ سامنے پئی ہوئی آ واڈھی۔ اوہ کنک وڈھدے پئے جی ہتھ نال۔ اصل دے وچ نا، کجھ کنکاں جیہڑیاں نھیریاں کر کے ڈگ گئیاں سی، اوہ ہن ہتھ نال وڈھدے پئے آ۔ تے جیہڑیاں مطلب فٹ کھڑیاں وا، اوہناں نوں متھے وڈھ کے اوہناں نوں اوتھے ریپر پھر جاندا وا۔ تے کرو چیک، ماشاءاللہ ایدھر بہت ہی پیارا تے خوبصورت منظر تے نظارہ لگدا پیا وا۔ ایدھر آمری چکن ڈیا پٹھے، راتی چکے نئیں تے ہن لگا ہویا وا۔ ہیلو، ہاں بھئی، چکی آ نا؟ چل چک لا، چک لا، منٹ مار کے آ جا فیر۔ کریے دن شروع، کم سٹارٹ کریے آپدا۔ توں تے کرتا وا، میرے رہ گیا کرن والا۔ تے ایدھر آپاں راتی ستے سی بھائی، بیبے وی اتے آئے ہوئے آ۔ بیبے سناؤ۔ میں نا اصل دے وچ راتی ہوا بڑی تیز وگدی ہوندی آ، تے ہن تہانوں دسیا سی وی جیہڑا ماحول چاہ آ، جیویں دا موسم آ، ہن ہوا رات نوں چلنی چلنی، لوکاں نے تھریشراں لاؤنیاں تے لاؤنی کس پاسے نوں آ تے توڑی جانی کس پاسے نوں، اوہ والا حساب آ۔ تے رضائی رضوئی رات نوں ایتھے ای سامان اکٹھا کر لئی دا وا اسیں آپدے جنے نا۔ ہلے آہ پیپ پوپ پائے سی اے سی واسطے انڈرگراؤنڈ نا، تے میں رات نوں لیڈ ای اتے لے آؤنا وچوں کڈھ کے، کیونکہ اتے کیہڑا وائرنگ ہوئی آ ہلے، تاراں شاراں تے پائیاں نئیں گیاں، ایس کر کے بلب ایداں لا لینے آں تاں تار جیہے دے نال تے پکھا لا کے تے اللہ دی سپرد۔ تے باقی سارے تھلے ہوندے آ تے آپاں اتے ذرا کی آنند لئی دا، سواد لئی دا وا یار، وی کی کہندے ہوندے آ وی کوٹھا چھت پئی آ تے چھت دے اتے، کیونکہ سویرے تڑکے جدوں اٹھدے آ، یقین منو نظارہ آ جاندا۔ الحمدللہ، شکر آ رب دا۔ تے ایدھر ڈالر صاحب بنھے آ، ڈالر۔ ہاں جی، لو جی، کرو چیک۔ تے آہ بیٹھیاں بطخاں، ماشاءاللہ بطخ ٹھیک آ۔ اج سیاف نوں نا بلاؤنے آں تاکہ ایہنوں انجیکشن وغیرہ لگاوے۔ لو جی، آمری وی آ گیا ایدھر پٹھے چک کے۔ ٹائم نال ای آ گیا وا۔ اصل دے وچ نا اگے آپاں شامیں پٹھے لے آؤنے آں اڈے دے وچ، راتی نئیں لے کے آئے، راتی لیٹ شروع ہوئے سی تھوڑا جیہا، تے ایس کر کے۔ ہن کبوتر نہ ویکھدا اتے، کبوتر آیا اوئے جٹو اوئے۔ بس چھڈ دئیں ٹریکٹر ایداں ای۔ کتھے آ؟ آہ کبوتر پھردا پیا وا۔ کڈھ، کڈھ کبوتر کڈھ، کبوتر کڈھ۔ ڈالر توں وی کبوتر پھڑنا۔ لو جی، چھڈ تے کبوتر۔ ہن ایرکی اج پتہ لگنا جاندے کہ نئیں جاندے۔ آمری نوں تے دندل پے گئی بھائی، سپیڈ مارتی آ۔ اڈ جو، اڈ جو، اڈ جو۔ اوئے ایہدے اتوں وی اڈا، ایہدے اتے بیٹھے آ۔ بازیاں بھائی شروع آ یا بازیاں دی تیاری چل رہی آ، لیکن ایہہ آ وی کبوتر آ گیا وا۔ ایہہ ہن پتہ نئیں پھڑدے آ کہ نئیں پھڑدے۔ سویرے سویرے ہلے ولاگ شروع کیتا سی، کم شروع کرن لگے سی آپدا۔ ریڑھا ساڈا اوہ لگا تے خسماں دا کھان سر ساڈیاں گاواں تے اسیں پھڑنا کبوتر سویرے سویرے۔ نیڑے آ گیا چودھری۔ کیوں وی آمری، اج پتہ لگنا چاہیدا وی تیری چڑی ماری ہیگی آ کوئی کہ نئیں۔ آہ کم ہوندا جی، جس بندے نوں کبوتراں دا شوق اے نا، آہ سویرے سویرے تسیں ویکھ سکدے او وی آہ کم ہوندا۔ بیٹھ گیا تو چڑی ماری ہوئے گی۔ چڑی ماری پتہ نہیں ہوئے گی نہیں ہوئے گی۔ تہاڈے کول کبوتر بہندا نہیں پیا اصل دے وچ۔ کبوتر بہت زیادہ گیڑے دے رہیا آلے دوالے تے کوئی چانس مینوں نظر نہیں آ رہے وچ وچ ہلے بہن دے، لیکن ایہہ آ وی اک دو واری ٹھپے لے ایہنے۔ سیم اوہ بیٹھا وا۔ ہاں۔ تے کبوتراں نوں ہے نا، اصل دے وچ ایہناں دا کبوتر اڈن نہیں دیا تے جانگلی اڈاؤندے پئے آ اوہناں نوں۔ اوہ بہہ گیا، بہہ گیا، بہہ گیا، بہہ گیا۔ نہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جانگلی کبوتر اڈدے آ اپنے مال والے اندروں تے تاراں تے چل جاندے آ، تاراں توں اڈدے آ تے ایدھر آ جاندے آ۔ آہ جانگلیاں نے بہتا کم خراب کیتا ایہناں جنیاں نے، آہ دو تن جنے۔ ایہہ نہیں اوہنوں بہن دیندے، اینی واری بہن دی کوشش کرن دے آ۔ کتھے اڈن ڈیا سی کبوتر تے آہ کتھے آ گیا وا، آ گیا ڈیرے دے نیڑے فیر دوبارہ۔ چلو ایہہ پھڑن کبوتر تے آپاں باقی ایہناں نوں چھڈ لئیے یار، ایہناں دا وچاریاں دا کوئی قصور نہیں ہیگا۔ ایہناں نے کبوتر کوئی لینا دینا نہیں۔ آ جاؤ باہر بئی، آ جاؤ وی تسیں باہر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، لو جی، فائنلی کبوتر آ بہہ گیا وا۔ تے ہاں بئی، کی تاثرات نیں؟ نہیں، چڑی ماری تے کردے پئے، پھڑ لوگے ہن ایہہ؟ ہاں، ہاں، پھڑی جاؤگا انشاءاللہ۔ میں دس دیواں چاچے نوں وی پرے اوہ اودھروں وی تیاری وٹ لین۔ چاچا، کبوتر آ گیا وا۔ اودھر جا کے ڈیرے تے رولا پا دے وی الرٹ ہو جاؤ، ایدھروں ایہناں کول اڈ جانا تے اوہناں نے پھڑنا وا۔ ایہناں نے نہیں پھڑنا پھڑنا، ایہناں نے صرف آہ جھٹ دی جھٹ ٹائم اپنا گل کرنا تے اس توں بعد بس ختم، ٹاٹا بائے بائے۔ لو جی، آہ سارا کجھ چھڈ دتا وا تے ڈاکٹر اج آؤگا تے انشاءاللہ اوہ بطخ دے وی انجیکشن لاؤنے آں۔ بطخ ہے نا فیر ڈھلی ہو گئی دو کو دن واسطے۔ لو جی، سیم صاحب نے نا دانا پاؤنا شروع کرتا وا۔ آہ ہیگے آ تن اپنے تے اوہ کاں وی ایتھے آ جانے آ۔ مینوں لگدا ایہناں نوں بھاویں کھان ہی نہ دیوے۔ ہیں؟ اچھا، بیٹھا وی بڑے نیڑے آ۔ آہ وا کبوتر اپنے، آہ کھمبے دے اتے بیٹھا وا۔ کبوتر تے پتہ نہیں چنگا کہ ماڑا، آپاں نوں تے سُر نہیں ہیگی کبوتراں دی۔ ایہناں نوں بہتا پتہ، سیم نوں تے آمری نوں۔ کی آ؟ اک دو آہ بیٹھے آ ایس ممٹی دے اتے۔ لو جی، آہ مکی وڈھی سی، سرے وڈھے مکی دے۔ اصل دے وچ نا ایتھے باکھو بڑا سی تے اسیں کہیا بی وغیرہ کر جانا تے اس کر کے نا پہلاں پہلاں وڈھ لئیے سارا۔ تے آہ سائیڈ ساری وڈھ لئی، آہ نکراں رہ گئیاں بعد چ۔ آہ جیہڑی سائیڈ اگلے پاسیوں ایہہ بعد چ وڈھاں گے، ادھی اج وڈھ لئی، ادھی وڈھاں گے سویرے۔ تے لوڈ لا کے نا گیئر ہولی ہولی تری جاندے آں۔ میں کہیا آمری نوں وی چھیتی چھیتی لد لا نال ای۔ برسن دے نال مکی جیہی تھوڑی جیہی پے جوگی، اک تاں کترا بن جوگا، اک جیہڑا ایہدا ہے رُکھ وی سوکھا لگ جوگا، آہ وی بی نہ پکوگا۔ ایہہ دوہری واری کم نہ ہووگا، پکن توں پہلے وڈھ لیا۔ چک لو وی، چک لو۔ ٹھیک آ، سدھا کر ٹریکٹر، سدھا کر ٹریکٹر۔ ارے نوں، ارے نوں، ارے نوں، ارے نوں۔ گھما، غلط، غلط۔ توں فیر غلط موڑ لیا وا۔ بس کر، روک لا۔ دوبارہ سکھاؤنا پینا ایہنوں۔ میں کیہڑا بائی وی کرنا ماریا۔ چھڈ دیو، چھڈ دیو۔ لو جی، منڈا لگا پٹھے کترن تے مینوں لگدا اج کم اوکھا ای آ۔ اوہ کترے جان گے اج؟ چلو کترو، کترو، پٹھے کتری جاندے آں تے موسم بڑا پیارا وا۔ اسیں کہیا وی یار پٹھے بیج لئیے، بتر آئی ہوئی آ اپنے جیہڑا سامنے والا کھیت آ، ایہنوں وی تے پچھلے نوں وی۔ تے پہلاں لے کے آئیے کرایہ، کرائے نال آہ روڑی کھچ کے جیہڑی تھوڑی بہتی آ ایہہ گند چک کے اندر کریے۔ اس توں بعد آپاں ہل لیا کے تے ماریے، پٹھے وی نال دی نال بیجیے۔ کبوتر فیر آ کے دوبارہ بہہ گیا، پہلاں اڈیا تے فیر آ کے بہہ گیا۔ ہلے تک اصل دے وچ کم کار توں ویہلے نہیں ہوئے۔ ایہہ کم ہیگا تھوڑا جیہا لما چوڑا جیہا۔ میں کہیا وی کبوتر بعد چ پھڑاں گے یار، پہلاں آپاں نا مال نوں پٹھے پا لئیے، باقی کم کار نبیڑ لئیے۔ جے مقدراں چ ہویا تے پھڑیا جاؤگا، پھڑ لیو، کتے نہیں جاندا۔ آمری دی نکلدی پئی جان سویر دی وی کسے ویلے نا پھڑ لواں، کدی ایہنوں کاں اڈا دیندا، کدے ایہنوں شارک اڈا دیندی آ۔ تے ایہہ آ بیٹھا تے اپنے کبوتر آہ چاڑھے ہوئے ایہناں نے۔ تے میں کہیا وی آ کے ویکھدے آں کی صورتحال اج رہیا ایتھے۔ تے فی الحال آپاں جائیے، جا کے پا کے لیائیے کرایہ تے اس توں بعد آ کے کرایہ ماریے۔ لو جی، کرایہ آ گیا وا۔ اسیں کہیا گن مکوریے، پٹھے لیٹ ہوئی جاندے، سارے بیجنے آ۔ واہوا ای لیٹ ہو گیا، ہن اگ پین گے، فیر چھیتی بیج لاں گے۔ ایدھر لائی پھیری جاندے کرایہ۔ اوہ صفائی تے ہو گئی سی، آہ رہ گئی۔ اک وار۔ بریک بریک تے مڑ کے چنگی اگوگی نری۔ ہن ایہہ توں بعد ہل پھیر کے تے سری لا لاں گے، فیر چل بیج سٹ داں گے تری دا۔ آہ وی کھرلی ایدھر سٹی جاندا، آہ وی سنا۔ بہہ دا جگاڑ کہ کرایہ لاواں؟ نہیں ٹٹدا۔ لا دے، لا دے۔ ہلا دینا کرایے نال۔ آہ وا حالات ہن آہ لائی جاندے، آہ وی چک دینی تھوڑی۔ ہلا ایہنوں، وڈھیا جائے گا۔ ایہنوں ہون دے۔ کچھ نہیں ٹٹدا تے ٹٹ جاوے۔ لا دیاں گے ابو جی۔ چل۔ اچھا، پکی گل آ۔ توں 2 فٹ تے گڈیا تھلے۔ اچھا، چل۔ چل۔ کٹیا تے گیا وا۔ کر دے۔ لے ہن ایہنوں چک کے سائیڈ تے لا دے۔ ایدھروں چک۔ آہ ہی سارا کم خراب کردا سی۔ ایہی کردا۔ پرے جان دے، پچھے جان دے۔ ایتھے سٹ دے۔ لے ہن آہ وی نال لاہ دے۔ کم سدھا، اندروں اک واری فیر صفائی کر دئیے۔ لو جی، ہن ایتھوں صفائی کرن لگے آ۔ نال نوں لاہ لئی آ ساری۔ آہ وی لاہ دے۔ اللہ دی سپرد۔ لو ہن ویکھیو کم چلدا۔ نہ لایا ہور۔ اوہ اوتھے لا کے آؤنا۔ ایہدا فائدہ ایہہ اندر وی چلے جاندا۔ بہہ جا اوتھے مگر، بہہ ایتھے کی آ جا۔ کڈھ دے۔ بھار تیرا وی بہت زیادہ وا، بہہ جانا وا۔ آہستہ آہستہ۔ لو جی، ایدھر کرایہ پھری جاندا وا تے ایدھر کبوتر صاحب فیر اڈ گیا تے اوہ پھرن ڈیا۔ آہ چیک کرو۔ تے ایہہ کبوتر سویر دا تن واری اوہ کھمبے تے بہہ کے تے اڈ گیا تے فیر اوتھے آ کے بہہ جاندا وا۔ ایہہ اڈے لا لیا، اڈے۔ اڈے لا لیا اسیں۔ اڈے لا لیا وا، پھڑنا نہیں گا۔ اوہ اڈے کسے نے لا لینا، اوہ پھردا ہن۔ کھایا میں۔ ایہہ میں تینوں دساں، ایہہ ہن کسے نے اڈے لاؤنا، اپنے کول نہیں اڈے لگنا ایہہ۔ ایہہ دو تن واری آ کے تے بعد اوتھے بہہ جاندا وا۔ بس اوہ تہانوں ست واری کہہ ہٹیا وی آ مینوں پھڑ لو، تسیں پھڑیا ہی نہیں۔ اسیں تے ویہلے نہیں ہوندے پئے۔ کرن او۔ ہاں، صحیح ہو جُو، نکا کرایہ آ نا، صحیح پھردا۔ ہاں وی، مال نہ دئیں۔ کیہنوں چھڈاواں؟ ہاں، چل۔ اوئے، ایہہ نہیں چھٹنی۔ ایہنوں اتوں دی گھما کے اودھر رکھ دے۔ لو جی، اج جیہڑا ساڈا ولاگ ہے نا، اج صرف کبوتر ہی پھڑنا، چڑی ماری ہوئے گی۔ آہ بندہ آ گیا تے اج دا ولاگ سمجھو آہ ہی آ کبوتراں والا، کیونکہ کم ساڈا کوئی نبڑدا نہیں پیا۔ تے کیہڑے کم دے اتے لگے آں؟ کبوتر بہہ گیا بھائی، سارا جہان سویرے سویرے سی کم ٹھنڈا، کسے نوں پتا نہیں سی، ایتھے آ گیا، اسیں وی آپدے کم کارے لگے رہے۔ ہن ٹریکٹر سپیشلی بند کر کے ایہناں نے کہیا، بھائی اسیں کبوتر پھڑنا، پہلاں سانوں پھڑن دے۔ تے کبوتر بہہ گیا آہ دوبارہ آ کے۔ چار گھر اوہدے پچھے آ۔ چار گھر اوہدے پچھے آ۔ پھڑن وی چلا گیا سی، اوہ اڈ گیا۔ ہاں، مکی دے وچوں دی اودھروں فیصلی نال بھجا۔ میں تے کم کردا پیا، ایہناں نوں میں کہیا تسیں کم کرو، ایہہ آؤنا ہویا آ جاؤگا، آپاں آپدا نبیڑ لئیے، آپاں نوں دوپہرا نہ ہو جاوے۔ ہیں، تے ایہہ مڑ کے ایتھے ہی گیڑے دیندا رہیا۔ تے اللہ خیر کرے بھائی، منڈیاں دی محنت پلے پے جاوے ایہناں دی، کیونکہ جان تے بنی رہنی جے پھڑیا نہ گیا جدوں تک۔ یار، آہ بادام کھادے ایہنے، آپنیاں تھوڑی باجی عید والے دن توں پہلاں۔ ایہہ کہندا وا کہ میں پھڑ لواں، بادام نہ کھوانے پین۔ ایہنے بدام کھادے آ، ایہہ جنہاں دے بدام حرام کر کے آئے، ایہدے حلال کروگا۔ ہاں بئی، اک منٹ رک جا، ہن توں وی کبوتر فیر چکی پھردا؟ ہاں جی۔ کدھروں آیا ایں؟ توں ایدھروں بھجا ڈیریوں اوہ تک۔ یار، ایہہ بہت پٹھا کم آ، میں حساب لایا۔ اوہ کبوتر بیٹھا، میں اودھر گیا، اوہنے کبوتر نہیں چھڈن دتا پہلے۔ کنے؟ میں اک چھڈیا، دوجا کولے گیا تاں اڈ گیا۔ اچھا، ہن ایہہ آ کے بہہ گیا، ایہہ سویر دا تن واری بہہ ہٹیا۔ تن واری۔ ایہہ گندا کبوتر آ۔ گندا نہیں، تیرے کول پھڑیا نہیں گیا، تاں کر کے کوڑا۔ بہت کوڑا کبوتر آ۔ اصل دے وچ نا ساڈا ٹائم نہیں لگا۔ اسیں تے لگے ہوئے آں سویر دے کم کار نوں۔ آ ہن وی ایہناں نے ترلے پائے کہ یار ٹریکٹر بند کر دے، سانوں پھڑ لین دے۔ میں کہیا چلو تسیں پھڑ لو، اک واری لا لو تسیں۔ ساڈے ولاگ والے وی کہندے ہونے کیہڑے کمیں لگے، سویر دا ایہناں کوئی کبوتر نہیں پھڑیا گیا۔ اج پتا لگ جوگا بئی کیہڑا چڑی مار تگڑا۔ اس چھت دا ہور کسے نوں فائدہ ہویا نہ ہووے، کبوتر بازاں نوں بہت ہو گیا، کیونکہ آہ ممٹی جیہڑی نا اپنی ہیگی اچی، تے ایہدے اتے بہندے اپنے کبوتر نکل کے، تے ڈیرا وی کلا وا، تے اتوں نا بھائی کبوتر آ بہندے آ۔ تے مینوں ایہہ ہن پتا کہندا، کہندا چودھری کتے ایہدے اتے کھڈا بنا دیوے نا اچا جیہا کر کے، سارے ڈیرے دے کبوتر ایتھے ڈھکن آ گئے۔ میں کہیا بئی چشتی نوں میں فون کیتا، میں کہیا بئی چڑی ماری ہو رہی آ تے آ جا، تے ایہہ نا ہٹن نہیں ڈیا، اوہنوں آ لین دے، اوہنوں آ لین دے، ہٹ جا۔ اوہنوں میں چھتری منگائی آ، ساڈے کول چھتری وی نہیں ہیگی، اسیں ایڈے تگڑے شوقین آں۔ ہاں جٹو، کی لگدا وا؟ پھڑیا جاؤگا۔ پھڑیا جاؤگا۔ چھتری منگائی آ تے بندہ سدیا ایکسپرٹ چشتی۔ اج گالاں پکیاں ای آ سانوں، میں حساب لا لیا، ساڈیاں گاواں گئیاں ساریاں ای۔ ابو نے بڑی گال پاؤنی آ۔ بھج لو، بھج لو، بھج لو، بھج لو، بھج لو۔ ہو گاں۔ گاواں گئیاں ساریاں ای۔ چلو، چلو، چلو اندر۔ نواں کم شروع ہو گیا سی۔ چڑی ماری مہنگی پے چلی ہن۔ ایہہ وڑ جاندیاں نا پرے مکی نوں۔ کبوتر بڑے سکون نال بہہ گیا سی تے گاواں باہر آ گئیاں۔ او یار، اج تاں شغل ای لگا پیا۔ چلو کرماں والیو اندر۔ تے یا اج گاواں۔ چلو، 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 چلو۔ لاؤ اک پاسے کر کے۔ چشتی نوں ماڑا جیہا فون کیتا، چشتی ویکھ کڈی ڈانگ لے کے آیا۔ اڈدا، اڈدا۔ ایہہ پھڑ کے دے سانوں۔ کبوتر بھا لا ایہناں دے وچوں اک۔ اوئے، اوتھوں کبوتر بھا لا اک۔ لو جی، کبوتر رکھ دتا اتے۔ تے چشتی دس، پھڑ لوں گا کہ نہیں؟ تینوں میں اینی دوروں سدیا، یاد تازہ کرن واسطے سدیا بئی کبوتر چشتی کیویں پھڑدا سی۔ ہاں، ایہہ اج اوداں ای کر۔ ایہہ دے سانوں پھڑ کے، منٹ لا۔ اسیں بازی چھڈنا ایہہ۔ اندر لیا، اندر۔ لو جی، چشتی آ گیا تے کبوتر آؤندے اڈا تا۔ لوکی دانے پیندے نیں، اسیں چک کے ویچ کے پایا۔ نہیں تے توں مینوں اک گل دس، اینی لیٹ ہو گیا، اوہ تے اڈ گیا ہن۔ کوئی نہیں، آپاں فیر بٹھا لینے۔ تن واری بیٹھا سویر دا۔ اڈے لایا بچہ گھر۔ پکڑیا جائے گا۔ اوہ ویکھ، اپنے وی نال اڈ گئے آ تے اللہ خیر کرے جے رل گیا نال تے۔ سویر دا چنگا شغل بنایا ایہنے تاں اج۔ لت بنھ کے نا، ایہہ جیہڑا ست واری اڈیا اے، ایہہ والا اے نا۔ ایہہ نت کریا کرنا ایہہ۔ نت روز روٹین ایہدی بنائی کرنی اے، لمکا کے نا ہن اڈے گا، ایہہ تھلے لا دتا۔ صحیح گل آ۔ نہیں اڈنا۔ اپنے منڈیاں نے اج سارا دن کبوتر دے پچھے گل کر لیا تے کبوتر نہیں پھڑیا گیا۔ اوہ آیا، بیٹھا، اڈ گیا، فیر آیا۔ اصل دے وچ کم کار اج واہوا سی تے جھٹ دی جھٹ لایا، اودوں ای اڈ گیا، اس توں بعد نہیں آیا۔ فیر کہندے دو تن ایتھے پھردے رہے آ تے اوہ نہیں ایہہ مڑ کے پھڑے گئے، دھیان نہیں دتا، اسیں کم نوں لگے رہے آں۔ تے باقی ماشاءاللہ جی کرو چیک، ایتھے ہو گئیاں صفائیاں اج پراپر پورے بھار دے نال، الحمدللہ جی۔ آہ صاف ستھرا کرتا، کراہ مارتا۔ ایتھے جنا گوبر گارا پیا سی سارا کھچ کے اوہ اج آپاں دوپہرے دوپہرے، اللہ رکھے خیر، کر دتا اودھر۔ تے واڑا وی اپنا ماشاءاللہ ہو گیا صاف تے گاواں ہن کھڑوتیاں پوریاں راضی، پٹھے پُٹھے کھادے ماشاءاللہ تے رجیاں کھڑوتیاں ہن۔ تے ایدھروں سارا چک لیا، آہ رہ گیا سی۔ تے ہن اصل دے وچ ایہدے وچ پے روڑی واہوا زیادہ، اس کر کے فیر ابو کہندا بئی آہ رہن دئیے یار کھچن نوں، ایہہ ایتھے پئی پئی سک جوگی، چلو ٹرک والے لے جان گے چک کے نا۔ تے میں کہیا ہن بئی نال دی نال جیہڑی آہ تھاں اپنے کول، پچھے ہو، جیہڑی آہ تھاں نا اپنے کولے، میں کہیا ہن بئی ایتھے یار نہ سٹیا کرو، ایہنوں نہ آپاں خراب کریے ایس تھاں نوں، کیونکہ ایتھے نا یار مڑ کے گل جانا، کم خراب ہو جانا۔ تے آہ اپنے کول جیہڑی تھاں نا وافر، ایہدے اندر آپاں ہن سٹیا کریے گوہا، ریڑھیاں وغیرہ ایتھے خالی کریا کرو۔ تے ایدھر ماشاءاللہ جی پورا کراہ شراہ مار کے اس توں بعد ہن ہل پا لیا مگر ابو نے تے ٹریکٹر دے، تے اوہ لگ پیا واہن تے چھٹا مارتا بی the. تے ایدھر آ گیا میرا یار چڑی مار، ناکام چڑی مار آ گیا۔ ہاں بھائی۔ ہاں جی۔ ایں کر داں گے، جوں کر داں گے، کبوتر پھڑ لاں گے، کی بنیا؟ کبوتر دراصل بیٹھا سی کھمبے تے۔ اچھا۔ تے ساڈے کول چھتری ہے نہیں سی۔ تے نہیں تے جدوں اتے بیٹھا؟ اتے اوہ یار منڈے سدائے تے اوہ اوہناں نے اڈا تا، اوہ چھتری توں ڈر گیا۔ اصل دے وچ چشتی سدیا تے چشتی نے چھتری تے بھڑکایا کبوتر تے کبوتر ہو گیا شوٹر۔ تے ایہہ چڑی ماری ہو گئی اج فیل۔ تے کبوتر کنے آئے اج؟ اج کبوتر بہت آئے۔ پر کوئی ہتھ۔ ٹیوب ویل تے اک ڈگدا ڈگدا ایتھے چلے گیا۔ فیر؟ تے میں اندر بیٹھا سی، جٹو نے کہیا، "یار بھائی عامر کبوتر آ گیا، بھج کے آ۔" فیر؟ اسیں کبوتر اڈائے، اوتھوں نیواں نیواں ڈگدا ڈگدا پراں چلے گیا ڈیریاں تے۔ اودھر اصل دے وچ ڈیرا ساڈا کلا، اودھر بیٹھے آ چڑی مار بہتے۔ اودھر تے پوری بیس دے اتے چڑی مار آ نا، ہر گھر نے کبوتر رکھے آ اوتھے۔ ہاں۔ تے اسیں کبوتر رکھے آ صرف اور صرف شوق واسطے، پھردے سوہنے لگدے، ساڈے والے اڈدے نہیں۔ اسیں اج مار مار کے تھلوں چھتر چلا چلا کے اڈائے آ تے اوہ فیر بہہ جاندے سی۔ جنی دیر چھتر چلدا رہندا سی، کبوتر اڈدا رہندا سی۔ جدوں چھتر بند تے کبوتر بہہ گیا، کیونکہ اپنے ہیگے دوجے ایویں پھیرا تورے والے۔ ہیں؟ آپاں کدی اڈائے نہیں، آپاں یار صرف پھردے سوہنے لگدے بس اینے۔ کبوتر پہلے نالوں گھٹ وی گئے آ، پہلاں زیادہ سی۔ کوئی آیا، "یار دو دے دیو، اک دے دیو"، اوہ سائیں پھڑا دیندا وی لے جاؤ، کوئی رولا نہیں گا۔ آہ حساب، راتیں اک منڈا منگدا سی، میں کہیا لے جائیں بھراوا توں۔ تے آہ چین چکر چلدا وا۔ تے ایہناں نوں ہن نا ساریاں نوں بھجا دے، ایہناں نے بی چگ لینا سارا جھٹ دی جھٹ۔ اک واری واہ لئیے، فیر پھردے رہن، فیر مسئلہ نہیں ہیگا۔ چلو جی، لو جی، پے گیا سہاگا تے بہہ گیا منڈا مگر۔ کسے دور دے وچ اسیں نکے نکے ہونا تے سہاگے تے بھج کے بہہ جانا بڑے چاء دے نال، لوڑ نہیں وی سی ہوندی تاں وی بہنا۔ لو جی، پٹھے لئے آپاں بیج تے ایدھر جوان لگا ہویا پٹھے وڈھن۔ ایتھوں نہ وڈھ، ایتھوں کیوں وڈھدا ایں؟ گھوڑی واسطے وڈھنے بابے، ایتھوں وڈھ لا صاف صاف جیہے۔ کر لواں گے نا۔ ہاں، ہاں۔ آہ وڈھ لینے، دوبارہ صحیح پھٹ جو۔ اچھا، گاواں واسطے اے۔ گھوڑی دے تھبا نا پریوں وڈھ لئیں صاف صاف جیہے، اوہ زیادہ صحیح لگدا اے نا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی چودھری صاحب، چڑی مار صاحب، ایکسپیرینس بندہ۔ لو جی، آہ پٹھے پُٹھے وڈھی جاندے آ، چڑی ماری کردے آ تے پٹھے وڈھی جاندے آ۔ گاواں دی چوائی لگ گئی، اللہ رکھے خیر۔ باقی سورج وی جاندا پیا ہن تے کرو چیک ذرا ایتھے نظارہ آ۔ ہن نا ہولی ہولی دھوڑ اڈنی آلے دوالیوں۔ تھریشراں تہانوں پتہ وی لگ گئیاں ہن، زوراں دے وچ لگ گئیاں۔ 20 تریک توں بارشاں دسیاں، اللہ خیر کرے، رب سوہنا کرم کرے آپدا، زمیندار دی فصل خیری سلامتی گھرے آ جاوے، تاکہ زمیندار جیہڑے آپدے لہنے دینے آ، اوہ لوے لاہ۔ سو سارے ویر بھراواں نے خاص کر کے اس چیز واسطے جیہڑی اے نا، اوہ دعا لازمی کرنی اے، کیونکہ تہانوں پتہ کہ یار صورتحال واہوا زیادہ نازک آ، ہر پاسے ای سچوئیشن جی ایداں دی چلدی پئی آ تے زمینداراں دے اتے وی بڑے مندے ٹائم آئے رہے آ۔ ہن جے آلوآں نے مار دتی، جھونے نے مار دتی، کنکاں نوں کافی بارشاں نے وی خراب کیتا۔ سو جیہڑا کوئی بچیا ہیگا وا، رب سوہنا بچائی رکھے، رب سوہنا کرم کرے، خیری سلامتی زمینداراں دے ویہڑیاں دے وچ، بھڑولیاں دے وچ کنک پے جاوے بس، ہیں، ویہڑیاں چ آ جاوے تے بھڑولیاں چ کنک پے جاوے چھیتی چھیتی، تاکہ بارش جیہڑی آ اوہ نہ ہووے۔ رب سوہنا آپدا کرم کرے، رب سوہنا خیر کرے۔ تے ہن آلے دوالے تھریشراں لگنیاں، ہن مٹی گھٹے دا ای ماحول چل رہنا۔ لیکن ایہہ آ وی ایہناں دناں دے وچ جیہڑا پنجاب آ، ماشاءاللہ بہت زیادہ خوبصورت تے بڑا پیارا لگدا۔ پنجاب تے ویسے ہر ٹائم دے وچ ای، ہر موسم چ، ہر سیزن چ ای سوہنا لگدا، ہر دن، ہر سویر، ہر شام ای سوہنا لگدا۔ لیکن ایہناں دناں دے وچ جیویں نا اک ورق چڑھ گیا ہوندا سونے دا، ایویں لگدا۔ باقی رب سوہنا ایداں ای جیہڑا ورق آ سونے دا چڑھائی رکھے۔ رب سوہنا خیر کرے، آپدا کرم کرے۔ بار بار میں دعا کر رہیا، اللہ خیر کرے، تسیں وی دعا کرو لازمی ساریاں واسطے۔ تے ولاگ جیہڑا آپاں کردے آں اینڈ، بہت سارا پیار، خیال، رسپیکٹ دیو اجازتاں۔ کمنٹاں راہیں آپدی رائے جیہڑی آ لازمی شیئر کریو۔ بہت زیادہ پیار، خیال، رسپیکٹ دیو اجازتاں۔ رب راکھا جی۔